جیڑا حسنین نہ پیار کردا ہے اللہ انہوں عقیدہ توحید دی دولت نہ مالا مال کر دیندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے او دنیا دے لوگو جیڑے بندے دے دل دے اندر فمن ابغضہما فقد ابغضنی، جدے دل چ حسنین دا بغض ہے او دے دل چ میں محمد دا بغض ہے۔ جیڑا حسنین نہ پیار کردا ہے میں محمد بھی او دے نہ پیار کرنا وا۔ اللہ اکبر کبیرہ۔ جاؤ میں دسنا چاہنا جامع ترمذی دی حدیث ہے جدے دل چ حسنین دا بغض ہے اللہ انہوں دنیا چ بھی سزا دیندے نے۔ جدے دل دے اندر حسنین دی محبت نہیں انہوں دنیا چ بھی اللہ سزا دیندا ہے، آخرت دے اندر سزا تے دینی ہے۔ آؤ نا جدوں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے نے تے ایسرا کر کے حسین دا سر تھال چ پا کے عبید اللہ زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے تے عبید اللہ بن زیاد جیڑا ہے حسین دے ہوٹھاں تے چھڑی لکن ماردا ہے تے کول میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے نے تے آندے نے 80 سال دی عمر ہے، آندے نے عبید اللہ اینا ہوٹھاں تے سوٹیاں نہ مار، اینا ہوٹھاں نو آمینہ دا لال چمدا رہے، اینا ہوٹھاں تے سوٹیاں نہ مار، اینا ہوٹھاں نو آمینہ دا لال موچ پا کے چوسیا کردہ سی، اینا ہوٹھاں دے نال میرا نبی پیار کردہ سی۔ اوے عبید اللہ بن زیاد اینا ہوٹھاں تے سوٹیاں نہ مار، اینے توہین کیتی ہے حضرت حسین دی۔ جدو عبید اللہ بن زیاد قتل ہوندہ ہے اللہ اکبر کبیرہ تے دسن والے دس دینے ایسرا کر کے ایک سپ ہوندہ ہے عبید اللہ بن زیاد دے اس نک دی نتھلی جو وردہ ہے تے دوسری نتھلی راہ نکلدہ ہے، کدی منہ جو وردہ ہے تے ایسرا نکلدہ ہے۔ اے عبید اللہ بن زیاد دی لاش پئی ہے تے سارا کوفہ منظر ویکھدا پیا جن نے میرے حسین دی توہین کیتی ہے اللہ نے انہوں دنیا چی نشان عبرت بنا دیتا ہے۔ آئے ایک بندہ ہوندہ ہے صحیح سند دے نال مقبول ہے حضرت حسین جدو شہید ہوئے نے تے آندے نے فاسق دے بیٹے نو قتل کر دیتا گیا ہے۔ جدو انہیں نہیں گل کہی ہے آسمان تو 2 تارے ٹوٹ کے ہوندے نے دیا کھاج پہ جاندے نے اتھے ہی مر جاندہ ہے۔ جدے سینے حسنین دا بغض ہے انہوں سزا اللہ دنیا جی دیندہ ہے۔ ان اللہ اصطفیٰ آدم نوحا ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ جاؤ دنیا دی کوئی حدیث کوئی روایت لے آؤ یہ تھے حضرت حسن حسین نے کہا یا علی مدد بولو جیڑا کلمہ تو پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفۃہ بلا فضل 50 جزا والا دنیا دی کوئی کتاب لیا ایک کتاب دے وچوں ایک روایت پیش کر دے حسن حسین نے کلمہ پڑھیا ہوئے پوری زندگی میں تیری غلامی کرام آج جڑی اذان تو کہنا ہے حسن حسین نے اذان کہی ہوئے وخا اور ایک کہی دینے نا ساڑھے امام معصوم نے 11 امام معصوم نے میں کیا پیودا بان پھر معصوم انہوں آدھے نے جڑا غلطی نہیں کردہ ایویں ہی ہے نا معصوم کنوں کہیں دینے جڑا ساڈا عقیدہ ہے زمین دی دھرتی تے معصوم صرف نبی دی ذات نبی دی ذات تو علاوہ کوئی معصوم نہیں گناہاں تو مبرہ منزہ مطاہر اطہر صرف نبی دی ذات ہے اور کوئی ذات نہیں لیکن کہیں دینے ساڑھے 12 ہی معصوم نے 12واں گار چے انہیں قیامت دے قریب ہونا چلو معصوم جڑے نے غلطی تے حضرت حسن تے حسین نے امیر معاویہ دی بیعت کیتی ہے تو امیر معاویہ نو کیوں نہیں ماندا
بول دے نہیں تو امیر معاویہ نو گالیاں کیوں دینا؟ حضرت حسن دی خلافت کنے دیر رہی ہے؟ 6 مہینے۔ اپنی خلافت تو معزول ہو کے حضرت حسن نے حضرت امیر معاویہ دے آتے بولیا جنا تھوڑے امامہ جو 2 امامہ نے، اور کیا حسین کھڑا ہو حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر کے دس نبی دے 2 نواسیاں نے امیر معاویہ نو اپنا خلیفہ من لیا، اور جنہوں حضرت حسن حسین نے اپنا خلیفہ منیا تو کیوں نہیں مندا؟ تو گالیاں کیوں دینا ہے؟ کیوں گالیاں دینا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے حسن نے منیا حسین نے منیا اور 20 سال تک منیا، 20 سال تک امیر معاویہ نے اپنا خلیفہ منیا، اور حضرت امیر معاویہ شام دے وچوں دمشق دے وچوں شام چوں سالانہ ماہانہ وظیفہ حضرت حسن حسین دا حضرت امیر معاویہ خود بھیج دے۔ جس امیر معاویہ نو حسن نے منیا حسین نے منیا تینوں پیر پیندی ہے؟ تو امیر معاویہ نو گالیاں دینا ہے؟ اپنے امامہ دی پسند تینوں پسند نہیں؟ ہائے ہائے اس ملک دے وچوں دنگا فساد ختم ہو جائے بھئی یہ ماتم کر دینے کرن، اسی نہیں آندے نہ کرو، تو مکے مارنا ہے، چھریاں مار، چھتر مار، اللہم زد فضل، اللہ اور زیادہ تینوں کرے۔ بول دے نہیں کیوں بھائی آئیا تو ایک آج میں بڑی نکتے دی گل دسا، نمرود دے سر چ چھتر پے نے کرے، نمرود دے سینے چ موسیٰ دا بغض سی، سر بھی او دا تے چھتر بھی او دے، اینا دے سینے چ ابو بکر و عمر حضرت امیر معاویہ عثمان اما عائشہ دا بغض ہے، سینے بھی اینا دے چھتر بھی بول دے نہیں سینے بھی اینا دے ہاتھ بھی اینا دے چھریاں بھی اینا دیاں، اسی انہیں چھتر مارو اللہ تھوڑے اس عذاب چ ہور وعدہ کرے، کہو آمین۔ اللہ تعالیٰ سانو ہور پٹن دی توفیق دے، ہور لتر مارن دی توفیق دے، ہی کدو روکنے ہیں؟ اپنا اپنا مسلک ہے، کھول کے مارو، جتیاں ماریا کرو روز دیاری، کیونکہ جنہ سینیاں دی اندر میرے ابو بکر عمر عثمان فاطمہ امیر معاویہ صحابہ دا بغض ہوئے، وہ سینے اس لیک نے انہاں نو مکے پہندے رہن، چھریاں وجدیاں رہن، چھتر پہندے رہن، وہ سینے لیک نے، کیونکہ جس سینے چ موسیٰ دا بغض سی انہوں چھتر کھاندے ہم پوری زندگی ہو گئی، انہوں سکون ہی نہیں ہوندا، 3 بندے مقرر سن چھتر مار دے۔ بادشاہ وقت سی نا تے چھتر بھی انہیں سپیشل منگوائے سے، کیونکہ وی آئی پی چھتر سن، وہ آپ وی آئی پی سے آندے نے ویکھو جی یہ حسین دی محبت دا نتیجہ ہی چھریاں مارنے زخم ٹھیک ہو جاندے نے، میں چھری منو پھڑانا میں مارنا پھر ویکھاں کہ وہ ٹھیک ہوندی، منو پھڑانا چھری میں مارنا جے ٹھیک ہو گئی تو پھر ساری زندگی خطابت نہیں چھڑ دیا گا میں خطابت، جے پہلی چھری تو پارنا ہویا سیدھا جہنم رسید ہونا۔ آندے نہیں جی فیکو محبت ہی آگ دے کولیاں دے چل دے، آگ دے کولیاں کولے نہیں پکھا کے چل دے تو ہی ویندے ہونے، میں کہا یہ محبت نہیں یہ عذاب ہے، رب بندہ ذرا دنیا ہی ٹرائی کر لو نا، کولیاں دے چل رہا ہے گوی تو آگ جی سڑنا ہے، دنیا ہی ذرا ٹرائی کر لو۔ اللہ اکبر اللہ جاؤ اسی یہ نہیں کہیں گے، لیکن رولا تے اس گلت ہے جدو ابو بکر نو گالی دیتی جاندی ہے، عمر نو گالی دیتی جاندی ہے، عثمان نو، اما فاطمہ نو، حضرت امیر معاویہ صحابہ نو گالیاں دے، اسی اوتھے آن کے اختلاف کرنے، اسی تھوڑیاں سزاواں ویکھ کے یا مکے چھتر ویکھ کے ہی نہیں آندے کچھ بھی، تھوڑا مسلک کرو کھل کے کرو، اسی نہیں روک دے، نہ روکنا سانو کی ضرورت ہے روکن، ایک گھوڑا کٹ دیو 10 کٹو، پاویں 100 کھوتا بھی کٹو کہ ایک مہارنا بھی ٹھیکا کر لو، اسی نہیں روک دے، سانو کی روکن دی لوڑ، اپنا اپنا مسلک ہے مذہب ہے۔ لیکن میرے بھائی حضرت حسن تے حسین نے اگر کوئی گھوڑا کڈیا دسو، حضرت حسن تے حسین نے اگر ماتم کیتا ہے تو دسو، بول دے میدان کربلا آتا ہے
حضرت زینب میرے حسین دی بہن تے حضرت حسین کربلا دے اندر آندے نے اہل بیت نو کٹھا کرو فرمایا اوسی کن اذا انا قتلت فلا تشکن فلا تشکن علی جیبا فلا تلتمن علی خدا فلا تخدن علی وجہا فرمایا میری ماں جمیع بہن زینب میں حسین تینوں وصیت کرنا اگر میں شہید کر دیتا جاواں تے اپنے گریبان چاک نہ کری اپنے رخسار نہ پٹی اپنے والا نو نہ نوچی اوے صبر کر کے وکھائی جویں آمینہ دلال دی وفات تے فاطمہ نے صبر کر کے وکھایا سی میدان کربلا دے پین زینب نو وسیعتاں کر دینے او لوگو اینا پینا نو ویرانہ بڑے پیار ہوندے نے میرے یزدانی شہید کیا کر دے سن او شالا ویر نہ وچڑن پینا دے شالا ویر نہ وچڑن پینا دے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دا ویر نہیں کوئی او نہ کی دنیا تو لینا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے عطا فرما اچھی کہہ دو اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے عطا فرما جنہاں نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں عطا فرما اللہ رلوی بارش پاس پین زینب ویکھ لے کوفے دے اندر پہنچدا قافلہ لٹیا ہویا حضرت زینب دا پورا قافلہ دمشق دے اندر یزید کو جاندا ہے 1 مہینہ اوتھے رہندے نے اللہ اکبر کبیرہ او لاہوریو حضرت حسین نو خط لکھ کے بلان والے کوفی شیعہ نے تیری جلاء العیون چ ملا باکر مجلسی لکھدا ہے 18,000 خط لکھ کے کوفے دے اندر حضرت حسین نو کوفیاں نے بلایا ہے میدان کربلا چ پورا خانوادہ ذبح کر دیتا ہے لیکن انہاں کربلا دے شہداء دے اندر سب تو پہلے جڑا شہید ہویا او دا ابو بکر بن علی سی عمر بن علی عثمان بن علی پھر ابو بکر بن حسن عمر بن حسن عثمان بن حسن پھر ابو بکر بن حسین عمر بن حسین عثمان بن حسین جڑے 9 لاشے کربلا دے میدان چ پہلے شہید ہوئے نے انہاں دا نام ابو بکر و عمر ہے اوے ذاکرہ تو شہداء کربلا دا ذکر کرنا ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کردا واقعہ کربلا ایک افسانہ ہے بڑا لمبا چوڑا انہوں بڑا اچرا کے بیان کیتا جاندہ ہے کوئی ساڑھے مولوی بھی چنگی طرح سراں کھچ کے بیان کر دے ادھا حقیقت نا مطلب ہر اہجی اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد کیا جاندہ ہے بول دے ادھا مطلب بدر تو بعد اسلام زندہ نہیں ہویا بول دے نہیں احد تو بعد اسلام زندہ نہیں ہویا بولو خندق تو بعد تبوک تو بعد اسلام زندہ نہیں ہویا جنہ جنگان دے اندر آمینہ دلال نے خود شرکت کی دے تو اسلام زندہ نہیں ہویا اور حیرانگی دی بات ہے کہ 10 محرم ایسی اٹیچ کی تھی کربلا دے میدان چ حسین دا پانی بند میں کیا حسین دا دے کربلا چ پانی بند رہا تو پانی دیا سبیلاں لائیاں نے حضرت حسین نے علی اصغر نو چکیا آندے نے کوفیو اے میرا چھوٹا جہا بیٹا علی اصغر ہے انہوں پانی پلا دیو ایک کوفی نے تیر مارے علی اصغر دی ایتھے آن کے شارک چ لگدا ہے حسین نے تیر پٹیا خون دی تتیری چلی ہے حسین نے اپنے ہاتھ تے خون لیا اللہ علی دی آخری حسین دی آخری نشانی سی او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے حسین دے نواسے حسین دے بیٹے کربلا چ پیاسے نے تو پانی دیاں سبیلاں لانا ہے دودھاں دیاں سبیلاں لانا ہے اگر تینوں حسین نہ پیارے تے 9 محرم نو روزہ رکھ 10 محرم نو روزہ رکھ میں ویکھا تو کنا پہ کیویں پیاسا رہنا پر روزہ رکھن واسطے اہل حدیث اس زمین دی ترتیب ہے اسی روزہ رکھنا حسین دے منن والے اسی وہ حسین نو نہیں ماندا جڑا سبیلا لا رہے کئی بریلویاں دی سبیلاں شیعاں نالوں بھی ود نے اب کل ایک کلپ وینا پیا
بریلوی مسجد بہ کے پٹن ڈے میں انہیں کیا ہی بھئی سیاہ سنی پائی پائی تیجی قوم کتوں آئی اگر اینا دا شیعہ دا 10 علم نکلتے نے بریلوی 20 علم کر دے انہاں دا ایک گھوڑا نکلتا ہے کئی گھوڑے کر دے کیونکہ دوہاں دے نانکے ایک کو جگہ دے ایک کھالا کھالا دے اللہ انہوں ہدایت نصیب فرمائے آمینہ دلال جناب آخری بات سن لو آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جابر بیان کر دینے اللہ اکبر کبیرہ جیڑا بندہ حسنین کریمین نہ پیار کردہ انہوں جنت دے اندر انہوں دا ساتھ نصیب ہوئے گا سبحان کیونکہ آقا فرماندے نے من سرہ ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی جنہیں دنیا دے اندر جنتی ویکھنا ہے وہ میرے حسین بن علی نو ویکھ لے یہ دا مطلب ہے جڑا حسین نہ پیار کرنا ہے حسین نے بھی جنت چونا ہے حسین نہ پیار کرنے والا جنت سے حسین تے نال ہوئے گا اللہ اس واسطے میں کہنا چاہنا وہاں جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا سی حضرت حذیفہ نے مغرب دی نماز دا ٹائم ہے تے میں مسجد دے اندر آنا میری والدہ بار بار آندیاں نے جا جا اللہ دے رسول دے کول حضرت حذیفہ نے میں ان کے مغرب دی نماز پڑھی بیٹھا رہا عشاء دی پڑھی اللہ دے رسول نکل دے نے میں مگر کہ آقا فرماندے نے حذیفہ جی جی اللہ رسول حذیفہ کیویں آئے اے اللہ رسول تھوڑے کو دعا کران واسطے آیا سا فرمایا حذیفہ سن لے آج میرے کو ایک فرشتہ آیا ہے جیڑا اس تو قبل زمین دے اتے آیا ہی نہیں وہ فرشتے نے آن کے کی کہ ہم انہوں بشارت دیتی ہے انہا فاطمہ سیدۃ نساء اہل الجنہ تے قیامت تک کچھ فرشتے نے ہونا بھی نہیں اس تو پہلے بھی نہیں آیا آج آیا حذیفہ انہیں کہا فاطمہ جنتی عورتوں دی سردار ہوئے گی وَأَنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سید شباب اہل الجنہ حسن تے حسین جڑے نے جنت دے اندر نوجوانہ دے سردار ہونگے تے جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردہ المرء ما من احبا جیڑا جدے نہ پیار کرے گا قیامت نو جنت چو دے نال ہوئے گا جے حسن تے حسین دا ساتھ چاہنا ہے پھر حسن تے حسین نہ پیار کریا کر او بولو کرو گے انہاں دا عقیدہ اپناؤ گے میں اہل بیت دا نوکر او نوکر ہے ہوگے نہیں بولو تے صحیح میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے لاہوریو میرے دل وچ ساڈے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں ساری عمران نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے جنہ اولاد تن من دن سب اپنے دین تو وارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میریاں اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا واخر دا